اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب هب لي من الصالحين فبشرناه بغلام واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ نارمل جی بالکل ہی کو چھڑ دو تھوڑی، صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 23 مئی 2025 دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک جس عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان عظیم باپ دی عظیم قربانی۔ اللہ دے بڑے لاڈلے نبی، بڑے شہزادے پیغمبر، بڑے سونے نبی، نبیوں دے باپ دادا جناب حضرت ابراہیم خلیل اللہ میں پچھلے خطبہ جمعہ اندر بھی دسیا سی، جناب خلیل اللہ تے بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں، اللہ نے بڑے بڑے امتحانات لے، آپ نے ہر امتحان اندروں 100/100 نمبر لے، اور پروانیوں او وقت بھی آیا آپ دی عمر 85 سال ہو گئی، اللہ دے سامنے ہاتھ اٹھا لے، گڑ گڑان لگ پے، اللہ 85 سال زندگی دا حصہ گزر گیا ہے، اللہ میں نو ہونی بیٹے جیسی عظیم نعمت عطا فرما دے۔ اولاد منگنا، بیٹیاں دا سوال کرنا انبیاء دی سنت، نبی خلیل اللہ نے رب کو منگیا تے پتر منگیا، نبی زکریا نے منگیا تے رب کو پتر منگیا، بیٹا منگیا۔ بیٹیاں رحمت ہویا کر دیاں نے، رب بیٹیاں دیوے تے تد بھی خوش ہویا کر، رب پتر دیوے تے تد بھی خوش ہویا کر۔ برحال توجہ فرمانا، جناب خلیل اللہ نے ہاتھ اٹھائے،
اللہ نو انداز اتنا پسند آیا، اللہ نے قرآن بنا کر کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے نازل فرما دیتا۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، تیری مٹھاس تو قربان جاواں، تیری لذت تو قربان جاواں۔ جناب خلیل اللہ رب کولوں پتر مانگ لے نے، بیٹے دا سوال کر رہے نے، رب حب لی من الصالحین۔ ایتھے ایک بات سمجھائیے، اسی جلدی اندر آ کر کے نا رب کولوں بیٹا مانگنے ہاں یا بیٹی دا سوال کرنے ہاں۔ جناب خلیل اللہ نے دسیا تھی منگو یا پتر منگو، نال کیا کرو؟ اللہ نیک عطا فرما دے، اللہ سہل عطا فرما دے۔ آسمان دیاں بلندیوں تو آواز آئی، اے میرے خلیل اللہ، تسی کلے پتر دا سوال کر رہے ہو، نیک دا سوال کر رہے ہو، میں رب تو نو ایسا فرما بردار حلیم تے بردبار بیٹا عطا فرما دیاں دا، ان دی گردن تے چھری بھی رکھ دیو گے تے سی تک بھی نہیں کرے گا۔ کہو سبحان اللہ۔ ایسا حلیم اور بردبار بیٹا عطا فرما دیاں گا۔ قرآن نے نقشہ اپنے انداز اندر کینچ فرمایا ہے، توجہ فرمانا ذرا۔ آبادان دیئے مولا فرماندے نے، رب حب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں، قرآن میں تیری لذت تو قربان جاواں۔ الہ آباد والیو، اگر قرآن نو پہاڑاں تے نازل کر دیتا جاندا، پہاڑ روئیں دی طرح ریزہ ریزہ ہو جاندے۔ اللہ نے ابا برکت کتاب، عظمت والی کتاب، شان والی کتاب، رفت والی کتاب، بلندی والی کتاب وہ تاری ہے میرے تے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے نازل فرمائی ہے۔ اور جبریل امین وحی لے کر کے آئے، جبریل امین میرے نبی دے سینے تے چٹھی لے کر کے آئے۔ اللہ فرماندے نے سونیا او نبی ابراہیم خلیل اللہ، جیڑا اپنے وعدے دا بڑا پکا نبی، اپنے وعدے دا بڑا سچا نبی، بات کر فل کتاب ابراہیم انہو کان صدیقا نبیا۔ اس قرآن مجید دے اندر اسی جناب ابراہیم خلیل اللہ دا بھی ذکر فرمایا ہے۔ او نبی ابراہیم خلیل اللہ جڑا اپنے وعدے دا بڑا سچا نبی، اپنے وعدے دا بڑا پکا نبی ہے۔ اے جناب خلیل اللہ نے ہاتھ اٹھا لینے، ان دعاواں ہو رہیاں نے، 80-85 سال دی عمر گزر گئی ہے۔ کہن لگے عرشاں دے ربا میں مننا ہاں، بیٹے والا وقت گزر گیا ہے، اللہ میں مننا ہاں، ہڈیاں کمزور ہو گئیاں نے، اللہ میں مننا ہاں، جسم کمزور ہو گیا ہے، اللہ میں مننا ہاں، وہ وقت گزر گیا ہے، پر عرشاں دیا ربا میں تیری رحمت تو اجے نا امید نہیں ہویا، اللہ تمہیں ہونوی بیٹا عطا فرما سکنا ہے۔ دعا میں ہو رہیاں نے، رب حب لی من الصالحین، اللہ میں نو نیک بیٹا عطا فرما دے، اللہ میں نو سہل بیٹا عطا فرما دے۔ آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے، فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ۔
اے میرے نبی ابراہیم خلیل اللہ تو میں رب دے کولوں نیک پتر منگے آئے تو میں رب دے کولوں بیٹے دا سوال کیتا ہے نیک دا سوال کیتا ہے اچھے بیٹے دا سوال کیتا ہے میں رب تینو حلیم تے بردبار بیٹا عطا فرما دیاں گا اے میرے خلیل اللہ اگر ان دی گردن تے چھری بھی رکھ دے گا تے تیرا پتر سی تک نہیں کرے گا او وقت بھی آیا اللہ نے جناب خلیل اللہ دی دعا نو قبول فرما لے آئے اللہ نے جناب حضرت اسماعیل نو دنیا تے مبعوث فرما دیتا ہے جناب خلیل اللہ نو اللہ نے بیٹا عطا فرما دیتا ہے ایتھے ایک آزمائش آ گئی ہے پہلا اللہ نے پتر دیتا ہی کوئی نہیں دا جے رب نے دیتا ہے تے اللہ نے امتحان اندر پا دیتا ہے اللہ نے دیتا ہے تے آزمائش اندر پا دیتا ہے اللہ فرمان دینے اے میرے ابراہیم خلیل اللہ میں جاننا ہاں تینو پتر جان تو پیارا ہے میں جاننا ہاں تینو پتر بڑا پیارا لگدا ہے میں رب جاننا ہاں پتر تینو بڑا سونا لگدا ہے ان میں رب دا آرڈر تے حکم اپنے پتر اسماعیل تے اپنی بیوی حاجران مکہ المکرمہ دی سرزمین اندر چھوڑ کر کے آؤ جناب خلیل اللہ اس طرح ماں جی حاجران نال لے آئے جناب حضرت اسماعیل نو نال لے آئے حضرت اسماعیل دی جے چھوٹی جی عمر ہے جناب اسماعیل جے گلہ نہیں کر دے جناب خلیل اللہ دا پتر اسماعیل اجے معصوم ہے اللہ دی طرف امتحان تے آزمائش آ گئی ہے اے میرے خلیل اللہ اپنی بیوی نو تے اپنے بیٹے نو مکہ المکرمہ دی سرزمین اندر چھوڑ کر کے آؤ جناب خلیل اللہ چل پینے اماں جی حاجرہ نو نال لے لے ہے اپنے پتر نو نال لے لے آئے اس طرح سواری تے سوار ہو گئے نے مکہ المکرمہ دی سرزمین اندر جدو پہنچے نے ادھر میرے منے تک نادرہ پروانے ہو جناب خلیل اللہ اماں جی حاجران اپنے پتر نو اس بیابان جنگل اندر چھوڑ اس وقت نہ بیابان جنگل سی بیابان اندر جنگل اندر چھوڑ کر کے آپ نے جدو واپسی دی تیاری کی تھی آپ ماں جی حاجرہ نال کوئی گل نہیں کر دے آپ نے واپسی دی تیاری کی تھی اماں جی حاجرہ نے نبی خلیل اللہ دا بادو پکڑ لیا فرمان لگے خلیل اللہ چلو میرے منے نہ دیکھو اپنے اس معصوم پتر منے ہی دیکھ لو خلیل اللہ اے میرے پیارے خلیل اللہ جنگل بیابان اندر سانو چھوڑ کر کے جا رہے ہو جتھے نہ کوئی دکان ہے نہ کوئی ایتھے آندے تے نہ ایتھو کوئی گزردا ہے اے پیارے خلیل اللہ اے جنگل بیابان ہے چٹیل میدان ہے سانو کتھے چھوڑ کر کے جا رہے ہو میرے منے نہ دیکھو اپنے پتر منی دیکھ لو تے جناب خلیل اللہ بول دے نہیں دے اس طرح انگلی دا اشارہ آسمان منے کر دینے اماں جی حاجرہ سمجھ گئیاں اے اللہ دی طرف آزمائش آ گئی ہے اللہ دی طرف امتحان آگے آئے جدو جناب خلیل اللہ نے آسمان منے اشارہ کیتا اللہ نو جناب خلیل اللہ دی بیوی نو انداز اتنا پیارا لگا اماں جی حاجرہ دے حوصلے بلند ہو گئے فرمان لگیاں خلیل اللہ اگر رب دی سپرد کر کے جا رہے ہو میرا یقین ہے میرا ایمان ہے ساڈا رب سانو کدے بھی ضائع نہیں کرے گا آپ اس طرح کھجوراں دے دیندے نے اس طرح پانی دے دیندے نے واپسی دی تیاری کر لیندے نے جناب خلیل اللہ جدو واپسی مڑے تھوڑا جیا اورا آئے نے واپس مڑ کر کے دیکھے آئے نہ ماں جی حاجرہ نظر آئیاں نہ پتر اسماعیل نظر آیا کہ جناب خلیل اللہ نے ہاتھ اٹھا لے اور جناب خلیل اللہ ایتھے دعاواں کرن لگے نے اور جناب خلیل اللہ نے ایتھے بھی دعا کی ہے رب
ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ جناب خلیل اللہ دعا کر رہے ہیں، جناب خلیل اللہ نے واپس مڑ کر کے دیکھا، نہ ہاجرہ نظر آئی، نہ پتر اسماعیل نظر آیا۔ تے جناب خلیل اللہ کی کہندے نے اللہ تیری صبر دے، اللہ انہاں دیاں حفاظتاں کریں۔ تے جناب خلیل اللہ پتہ کی کہندے نے اللہ اے جنگل بھی آبان ہے، اللہ لوگاں دے دل ادھر مائل کر دے، اللہ لوگاں دے دل ادھر پھیر دے، اللہ ایتھوں رزق تے ثمرات دے لوگاں نو فائدے اٹھان دی توفیق عطا کر دے۔ جناب خلیل اللہ دی اللہ نے دعا نو قبول فرمایا۔ آج ہر انسان، ہر مرد، ہر عورت ان دے دل اندر آرزو تے تمنا ہے میں رب دے گھر دیاں زیارتاں کراواں۔ چھوٹا تے تد دل کردا ہے، کوئی بڑا تے تد دل کردا ہے، کوئی امیر تے تد دل کردا ہے، کوئی غریب تے تد دل کردا ہے۔ تائیں کا مولانا نے نقشہ کھچے آئے، حج دا موسم آگے آئے، میں دعا کرنا چاہنا تے آمین کے آجے۔ مولا صاحب نو بولا لے اسی جانا حج نو، آمین کہو۔ مولا صاحب نو بولا لے اسی جانا حج نو، میری اے ہوئی دعا اللہ لے جا سب نو۔ مولا صاحب نو بولا لے اسی جانا حج نو، میری اے ہوئی دعا اللہ لے جا سب نو۔ جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، خانہ کعبہ دے دوالے رج چکر لاواں گے، گل پہن کے احرام لا کے اپنی پگ نو، گل پہن کے احرام لا کے اپنی پگ نو، سانو مولا جے بلاوے اسی جانا حج نو۔ میری اے ہوئی دعا اللہ لے جا سب نو، میری اے ہوئی دعا اللہ لے جا سب نو۔ جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، خانہ کعبہ دے دیوالے رج چکر لاواں گے، گل پہن کے احرام لا کے اپنی پگ نو، سانو مولا جے بلاوے اسی جانا حج نو۔ میری اے ہوئی دعا اللہ لے جا سب نو، اسی حاضر میرے اللہ سونیا، اسی حاضر میرے اللہ سونیا، تیرے در جیا اور کوئی نہیں در سونیا، لبیک دی توفیق ساڈی رگ رگ تو، لبیک دی توفیق ساڈی رگ رگ تو، مولا صاحب نو بلا لے اسی جانا حج نو، میری اے ہوئی دعا اللہ لے جا سب نو۔
توجہ فرمانا الہاباد والے ہو، جناب خلیل اللہ نے واپسی دی تیاری کر لئی، رب دیاں مرضیاں نے اللہ اپنے پیاریوں نو آزمایا کردا ہے، اللہ اپنے لاڈلیاں نو آزمایا کردا ہے۔ ادھر میرے منے تکنا، جناب خلیل اللہ واپس آ گئے، اماں جی حاجرہ سلام اللہ علیہا ان اتھے موجود نے، جناب حضرت اسماعیل موجود نے۔ او وقت بھی آیا، پانی دا مشکیدہ بھی ختم ہو گیا ہے، کھجورہ والی تھیلی بھی ختم ہو گئی ہے، تے جناب حضرت اسماعیل نبی نو پیاس لگ گئی ہے۔ اماں جی حاجرہ پتر نو دیکھ کے برداشت نہ فرما سکیاں، اماں جی حاجرہ بے چین ہو گئیاں، اماں جی حاجرہ اس طرح اردہ گرد دیکھ دیاں نے، ایتھوئی کوئی قافلہ گزرے میں انہاں کولو پانی منگا۔ اس طرح جناب حضرت اسماعیل نبی نو پیاس لگی ہے، پیاس دی وجہ تو اپنی آٹیاں زمین تے مار رہنے، تے اماں جی حاجرہ اس طرح دوڑ دیاں نے، صفا تے آندیاں نے، صفا پہاڑی تو مروہ پہاڑی تے آندیاں نے، مروہ تو صفا، صفا تو مروہ، مروہ تو صفا، صفا تو مروہ، اس طرح ماں جی حاجرہ دوڑ رہیاں نے۔ اللہ نو انہاں دا دوڑنا اتنا پسند آیا ہے، اللہ فرما دینے نہیں میری حاجرہ میں نو رب کنے کہنا ہی، میں اس وقت تک لوگاں دا حاجت عمرہ قبول نہیں کراں گا جس وقت تک لوگ صفا تے مروہ دی سائی نہیں کر لین گے، میں رب انو حاجت عمرے دا رکن بنا دیاں گا۔ ماں جی حاجرہ دے 7 چکر پورے ہو گئے نے، تے اماں جی حاجرہ نے کی دیکھیا ہے، پتر اسماعیل دیاں اڈیاں دے کولو پانی دا چشمہ جاری رب نے کر دیتا ہے۔ اوہ سبحان اللہ، میرے رب نے پانی دا چشمہ جاری کر دیتا ہے۔ اماں جی حاجرہ دوڑ کر کے آئیاں نے، سیرت نگاراں نے لکھے آئے، اماں جی حاجرہ ادھر میرے منے تکے آجے، اماں جی حاجرہ اس طرح مٹی لیندیاں نے، مٹی دے بک پر دیاں نے، اندے منے منے مٹی لاندیاں نے، تے نال زبان حال چو پتے کی فرماؤندیاں نے، زم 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 رک جا، زم زم رک جا، زم زم رک جا۔ قربان جاواں سیرت نگاراں نے لکھے آئے، اگر ماں جی حاجرہ دے اردہ گرد مٹی نہ لاندیاں ایک نہر بن جائے آ، کئی لوگ اندے تو فائدہ اٹھانا، اماں جی حاجرہ دے منے منے مٹی لا رہیاں نے۔ قربان جاواں تے ماں جی حاجرہ دا انداز اللہ کو اتنا پسند آیا، اور جان دے ہو ماپے تو اولاداں دی خاطر جانوں قربان کر دیندے نے، اے بھی تا ایک ماں ہے، اے بھی تا ایک پتر ہے۔ قربان جاواں اماں جی حاجرہ اپنے پتر نو پانی پیلاندیاں نے، رب دیاں مرضیاں، پہلے رب نے پتر دیتا ہی کوئی نہیں خلیل اللہ نو، اللہ نے دیتا تے امتحان اندر پا دیتا ہے، فرمایا اے میرے نبی ابراہیم خلیل اللہ حاجرہ نو تے اپنے پتر اسماعیل نو مکہ المکرمہ دی سرزمین اندر چھوڑ کر کے آؤ۔ ان پتر نو چھوڑ کر کے بیوی نو چھوڑ کر کے آئے، آپ نے تو پتر تے نخرے ہی نہیں دیکھے سلنا، آپ نے پتر دا پیار ہی نہیں دیکھے آسی، برحال توجہ فرمایا جے ان ماں جی حاجرہ تے حضرت اسماعیل نبی اس طرح مکہ المکرمہ دی سرزمین اندر زندگی بسر کر رہے نے۔ نبی اسماعیل نبی خلیل اللہ نو خواب آیا، ادھر میرے منے تکے آجے، ان باپ نے خواب دیکھے آئے، اگلا امتحان شروع ہو گیا ہے۔ اے جناب خلیل اللہ کون نے جنہ نے ہر امتحان دے اندر 100/100 نمبر لینے؟ جناب خلیل اللہ نے کی خواب دیکھے آئے، ہاتھ اندر چھری ہے تے بیٹے دی گردنے، پہلی رات خواب دیکھے آپ خاموش رہ، دوسری رات پھر خواب دیکھے میرے ہاتھ اندر چھری ہے تے بیٹے دی گردنے، جناب خلیل اللہ پھر خاموش رہ، تیسری رات پھر خواب آیا، میرے
میرے ہاتھ اندر چھری ہے تے بیٹے دی گردن ہے الہ آباد والیو ادھر میرے منے تکے آجے نبیان دا خواب وہی ہویا کرتا ہے انبیاء دا خواب وہی ہویا کرتا ہے جناب خلیل اللہ نے تیاری کی تھی آئے ماں جی حاجرہ دے کول اماں جی حاجرہ دے نال آ کر کے گلہ کر دینے کہ دینے نہیں میری پیاری حاجرہ میں علیحدہ اندر تیرے نال کچھ گلہ کرنا چاہنا وا اماں جی حاجرہ آ کر کے بیٹھ جمدیوں نے فرماتے نے نہیں میری پیاری حاجرہ میں خواب دیکھے آئے کی تسی خواب دیکھے آئے میرے ہاتھ اندر چھری ہے تے پتر دی گردن ہے میں اس طرح پتر دی گردن تے چھری پھیر رہا ہوں اماں جی حاجرہ کے دیاں نے خلیل اللہ اے رب دے طرف وہی ہویا خواب نبیاں دا رب منو وہی ہویا کردہ ہے جو تونوں حکم ملیا کر گزرو آپ نے اپنے پتر اسماعیل نو مخاطب کر کے فرمایا فرماندے نے پتر اسماعیل میں رات خواب دیکھے آئے ایک دن نہیں دو دن نہیں 3 دن میں خواب دیکھے آئے پتر میرے ہاتھ اندر چھری ہے تے تیری گردن ہے پتر میں تینوں ذبح کر رہا ہوں تے پتر بڑا ہی فرما بردار سی پتر بڑا ہی تابعدار سی قرآن نقشے کھچ رہا ہے دعا کرے اگر اللہ پتر دے وے تے نیک دے وے آمین کہو ذرا اللہ پتر دے وے تے فرما بردار دے وے تے پتر نو پتہ ہی کی فرمان دینے فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ اے میرے ابا جان اس گل منو پریشان نہ ہو جو تونوں حکم ملے آئے تسی کر گزرو ابو جی جو تونوں حکم ملے آئے جو تسی خواب اندر دیکھے آئے ابو جی تسی کر گزرو پتر جان دا سی میرا باپ نبی ہے تے نبیاں دا خواب وہی ہویا کرتا ہے تے پتر پتہ ہی بول کر کے کی کہندا ہے اے میرے ابا جان قال یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین ابو جی تسی میں نو جدو می پاؤ گے صبر کرن والیاں چو پاؤ گے ابو جی جدو پاؤ گے فرما برداراں چو پاؤ گے جو تنو حکم ملے آئے تسی کر گزرو جناب خلیل اللہ فرمان دے نہیں میری پیاری حاجرہ پتر نو آخری والی سینے نلال ہے پتر نو آخری والی مل ہے اماں جی حاجرہ پتر نل بڑا پیار کر دیا نے پتر نل بڑیاں محبتاں کر دیا نے اور اماں جی حاجرہ پتر نو تیار کر رہی نے ادھر پتر نو تیار کر دیتا جاندہ ہے الہ آباد والیوں میرے منے تکے آجے ادھر پتر نو تیار کر دیتا جاندہ ہے جناب خلیل اللہ نے پتر نو اپنی انگل نہ لا لے آئے صاحب دل تڑپیا تے موتی پر ہو گیا انداز بڑا پیارا فرماندے نے کہے رب جلیل تو ہے پیارا خلیل وفادار ہو گیا پھر کہو سبحان اللہ کہے رب جلیل تو ہے پیارا خلیل وفادار ہو گیا کہے رب جلیل تو ہے پیارا خلیل وفادار ہو گیا کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل وفادار ہو گیا حکم خدا دا ہویا جس دم حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل پیارے بیٹے کرتے آری منگیا رب جلیل
جلیلے ہنس کے بولیا جوان ہنس کے بولیا جوان ہنس کے بولیا جوان جلدی کرو ابو جان میں تیار ہو گیا ہنس کے بولیا جوان جلدی کرو ابو جان میں تیار ہو گیا کہے رب جلیل تو ہے پیارا خلیل وفادار ہو گیا امڑی نے لال اپنے نو چمنال سجایا امڑی نے لال اپنے نو چمنال سجایا جان دیواری لگتے جگر نو سینے نال ولایا امڑی نے لال اپنے نو چمنال سجایا جان دیواری لگتے جگر نو سینے نال ولایا میری پیاری امی جان میری پیاری امی جان میری پیاری امی جان اللہ تیرا نگہبان میری پیاری امی جان اللہ تیرا نگہبان میں خریدار ہو گیا امڑی نے لال اپنے نو چمنال سجایا جان دیواری لگتے جگر نو سینے نال ولایا میری پیاری امی جان اللہ تیرا نگہبان میں خریدار ہو گیا میری پیاری امی جان اللہ تیرا نگہبان میں خریدار ہو گیا کہے رب جلیل تو ہے پیارا خلیل وفادار ہو گیا نکلے جس دم باپ تے بیٹا کر کے خوب تیاری نکلے جس دم باپ تے بیٹا کر کے خوب تیاری چھری بیٹے دے گلے تے چلائی پر بولیا آپ غفاری چھری کٹیاں نوال ہویا دمبا حلال بے قرار ہو گیا چھری کٹیاں نوال ہویا دمبا حلال بے قرار ہو گیا کہے رب جلیل تو ہے پیارا خلیل وفادار ہو گیا رب فرمایا اے پیغمبر گل یاد رکھی ایک میری رب فرمایا اے پیغمبر گل یاد رکھی ایک میری روز قیامت تائیں ہو سی قربانی سنت تیری میرا پاک قرآن وچ ہویا واقعہ بیان میرا پاک قرآن وچ ہویا واقعہ بیان یادگار ہو گیا کہے رب جلیل تو ہے پیارا خلیل وفادار ہو گیا پتر پتے کی آندہ ہے ابو جی جو تنوں حکم ملیا نا کر گزرو کہو سبحان اللہ ساڑھے رنگا ہوندہ نا آندہ ابو جی کس طرح دیا گلاں کر دے ہو ہیں باپ دی گستاخی کردہ ایمان نال دسے آجے کیوں جی تسی بول دے نہیں ہو پتہ نہیں ڈر جان دے ہو ہیں بول دے نہیں ہو ساڑھے رنگا ہوندہ باپ دی گستاخی کردہ کہ نہیں ایمان نال دسے آجے ابھی ادبی کردہ ابو جی تسی کیڑے زمانے تے لگے پھر دیو کس طرح دیا گلاں کر دیو پتر پتے کی آندہ ہے اے میرے ابا جان میری گل سن لو جی پتر دس ابا جی پھر سنو قال یا ابنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین ابو
جی جو تنو حکم ملیا ہے ابو جی تسی کر گزرو جناب خلیل اللہ سبحان اللہ پتر نو ماں نے تیار کر دیتا ہے باپ نے انگل دے نال لگا لے آئے ان پتر ماں دے نال آخری ملاقات کر رہے آئے ماں کڈی صبر ہوئے گی ماں کنے صبر والی ہوئے گی اللہ نے ماں نو کنا صبر دیتا ہوئے گا با ماں حاضرہ جچے لیٹی ہیں اللہ تیرے راضی ہو جائے توجہ فرمانا درا جناب خلیل اللہ نے پتر نو انگل نہ لایا ہے مینا منے جا رہے ہیں کہ ادھر میرے منے تکے آجے پروانے ہو یہ جڑا شیطان ہے یہ دوڑ کر کے آیا انہیں کہا جناب خلیل اللہ اس امتحان اندروں ہی پاس نہ ہو جانے دوڑ کر کے سب نہ لو پہلا اماں جی حاضرہ دے کول آیا کہن لگا نہیں حاضرہ تو نہیں جاننی ہے تیرا خامد خلیل اللہ تیرے پتر نو آج ذبح کر دی گا تینو تا اللہ نے کئی سالاں بعد پتر عطا فرمایا نی حاضرہ روز روز پتر نہیں مل دے نی حاضرہ روز روز پتر نہیں لب دے تے اماں جی حاضرہ اعوذ باللہ پڑھ دیاں نے انہوں مار دیاں نے انہوں اپنی زبان اندر جواب دے دیاں نے فرما دیاں نے جناب خلیل اللہ میرے سر تاج نے انہوں نے خواب آیا ہے تے نبیاں دا خواب وہی ہویا کرتا ہے جو میرے خامد نو خواب آیا کر گزرن گے اللہ سانو اندہ اجر بہت عطا فرمائے گا اور سانو کی چاہیدہ ہے سادہ پتر رب دے راندر ذبح ہو جائے شیطان نے سوچیا یہ تھے تو میں پاس نہیں ہویا ماں دوڑ کر کے جناب حضرت خلیل اللہ کو لاندہ ہے کہتا ہے خلیل اللہ کی کر رہے ہو اللہ نے تونوں 85 سال بعد پتر عطا فرمایا ہے پلا ماں پہ پترانوں میں ذبح کریا کر دے دے خلیل اللہ کی پیا کر دے ہو اپنے پتر نو اپنے ہتھاں ذبح کرن لگے ہو تے جناب خلیل اللہ نے پتھر مارے آج بھی حاجی پتھر مار دینے جناب خلیل اللہ نے 3 جگہ تے پتھر مارے اس شیطان نو آج جدو حج دا موسم آندا ہے حج دا موسم شروع ہو رہا ہے قربان جاواں حاجی جدو آن گے شیطان نو کینکر مارن گے میرے جناب خلیل اللہ دی سنت عمل کرن گے جناب خلیل اللہ نے انہوں پتھر مارے آسمان دیاں بلندیاں تو آواز آن دیئے اے میرے خلیل اللہ میں رب اے تیرے پتھر مارنے شیطان نو حج دا رکن بنا دیا گا جناب خلیل اللہ پتر نو مینا اندر لے گئے پتر نو لٹان لگے نے کہ پتر کہندے ابو جی اس طرح کرو اپنی اکھاں تے پٹی بن لو ہو سکتا تسی میرے من دیکھو چھری نہ چلے ہو سکتا ہے تو دل اندر ترس آ جاوے ہو سکتا ہے میں تکلیف ہوئے ابو جی میں حرکت کرا کتے تو دے کپڑیاں تے خون دیاں چھٹا نہ پہ جان ابو میں بے ادبہ وچوں نہ ہو جاواں اس طرح کرو ابو جی میریاں لتاں بھی بن لوا میرے ہاتھ بھی بن لوا تے ابو جی نال میری ایک وصیت بھی لکھ لوا ابو جی میری وصیت بھی یاد کر لوا وصیت جناب اس حضرت اسماعیل نبی دی باپ نو وصیت کرن لگے نے پیغام دین لگے نے توجہ فرمانا ذرا فرمان دے نے ابو جی تسی مینوں ذبح کرن لگے ہو لو میری ان آخری وصیت بھی سن لوا میریاں چند گلاں بھی سن لوا فرمان دے نے پہلی وصیت اسماعیل فرمائی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تساں کمزور ماتا کٹے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دوسرا بنو لتاں باوامی میریاں دوسرا بنو لتاں باوامی میریاں زبا دے ویلے تڑپاں 4 چفیریاں خون نہ پہ جائے
ٹر چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نائی ابو جی تیسری وصیت تھوڑی عمر وڈیری تیسری وصیت تھوڑی عمر وڈیری توڑے ہتھوں آنی موت اج میری صبر کمائی رکھیو اے وڈی دلیری صبر بنا ابا چارہ نہیں چوتھی وصیت اب بھول نہ جامنا چوتھی وصیت اب بھول نہ جامنا میرا سلام میری مانو پہچامنا چوتھی وصیت اب بھول نہ جامنا میرا سلام میری امی نو پہنچاونا چھتی آکے ٹر چلیا پرامنا خدمت دا موقع ملیا نہیں پنجمی وصیت اب کرم کمائیو میرا سلام میری من بچائیو صبر کماوے نال نصیحت فرمائیو مڑ کے میں دوبارہ آنا نہیں ابو جی اے چند وسیطہ نے لٹا لو ابو جی تھوڑی عمر بھی کافی ہو گئی ہے جسم کمزور ہو گیا ہے چھری پھرن لگو چھری نہ چلے اس طرح کرو اپنی آنکھاں تے پٹی بن لو تسی باپ والدین دے دل بڑے نرم ہویا کرتے ہو سکتا تو ترس آ جاوے ابو جی میری حالتاں بن لو باواں بھی بن لو جناب خلیل اللہ نے پتر نو لٹا لیا قبلے منے چہرہ کر لیا چھری پھیرن لگے نے جناب خلیل اللہ چھری چلان دے نے رب چھری چلن نہ بولے آجے اور توڑے تے میں کوئی چھری نہیں رکھی تسی دا بولو پیار نال اور جناب خلیل اللہ چھری بولو تے رحمان چھری نہیں چلن دیں گا پہلی بار کوشش کی تھی حیران ہوئے پریشان ہوئے یہ میں چھری چلانا چھری چل دی نہیں آپ نے نا چھری اس طرح قریب پتھر پہ ہے پتھر تے ماری پتھر دو ٹکڑے ہو گیا کہنے لگے چھری بھی تیز ہے پتر دی گردن تے چلانا نہیں چل دی پتھر تے مارنا دو ٹکڑے ہو جاندہ ہے پھر کوشش کی تھی خلیل اللہ چھری چلاندہ ہے رحمان چھری چلن نہیں دیندہ تیسری مرتبہ کوشش کی تھی جناب خلیل اللہ نے پھر اس طرح باپ پتر دی گردن تے چھری چلا لیا چھری چل دی بولو چھری چل دی نہیں چل دی آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے جبریل جی رب جلیل کی آڈر تے کی حکم ہے فرمایا جلدی کر جنت دی اندروں دنبا لے جا نبی اسماعیل نو چھری تھلیوں نکال دے جا کر کے دنبے نو لٹا دے نبی خلیل اللہ نے جدو تیسری مرتبہ اس طرح چھری نو پھیریا چھری پھر گئی جناب خلیل اللہ بڑے خوش ہوئے اللہ نے میری قربانی قبول فرما لی ہے میرا خواب پورا ہو گیا ہے اکھاں تو پٹی اتار دینے تے حیران رہ جاندے نے خوشی نال اکھاں چانسو آ جاندے نے کی دیکھ دینے اس طرح پتر قریب کھڑا ہے دنبا ذبح ہو گیا ہے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے خلیل اللہ میں
رب نے تیری قربانی نو قبول فرما لیا ہے میں رب نے تیری قربانی نو قبول فرما لیا ہے یہ جناب خلیل اللہ نے بڑے بڑے امتحان آئے بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں ایس امتحان اندروں میں 100/100 نمبر لے یہ کوئی جناب خلیل اللہ نے اللہ فرماندے نے اذا قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین آخر دعوانا الحمدللہ